محفل کو نین سجی ہے. مل کے سارے پڑھنا ہے. وہ جس کے لیے محفل کو نین سجی ہے, پھر دو سے بری جس کے وسیلے سے بنی ہے, پھر دو سے بری جس کے وسیلے سے بنی ہے. وہ ہاشمی مکی مدنی ذل عربی ہے. ان ہر بندہ ہاتھ جو کیا کھے گا, وہ میرا نبی میرا نبی ہے, وہ میرا نبی. جدا جدا نبی ہو اپنے نبی دا غلام ہو کے فخر نہ رکھو. وہ میرا ہے, وہ میرا نبی میرا نبی ہے, وہ میرا نبی ہے, وہ میرا نبی ہے, وہ میرا نبی. احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے. احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے. والی کل ہے وہ جس پہ نظر سارے زمانے کی لگی ہے. وہ میرا نبی پلو پلو سارے آخو. وہ میرا نبی ہے, وہ میرا نبی نبی ہے, وہ میرا نبی ہے, وہ میرا نبی ہے, وہ میرا نبی میرا نبی ہے, وہ میرا نبی. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں, ایک دن میں نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی بارگاہ کے اندر ہاتھ جوڑ کے عرض کیتا, بدو ہاد چہرے والیا, بلیل دیا زلفاں والیا, ہم شراد سینے والیا, آزاد دے نینا والیا, امرکا دی جان والیا, جدلہ دے گورے دے نورانی ہتا والیا, یاسین دے سیریاں والیا, حقے والیا, سونے سونے پتینے والیا, رب دے حبیبا کائنات طبیبا. سونے میرے ذہن اندر ہر ویلے ایک سوال مینوں پریشان کرتا ہے, تسی اجازت دو اج تہاڈی بارگاہ دے اندر سوال کر لوا. میرے آقا نے فرمایا, جابر پوچھو کیڑا سوال. قل تو یا رسول اللہ اخبرنی عن اول شیء خلقہ اللہ تعالی قبل الاشیاء. مرتی سونیا اینا دسو, رب کائنات نے ہر شے تو پہلا, ساری کائنات تو پہلا, ہر شے تو پہلا اللہ نے کیڑی شے نو پیدا فرمایا, اللہ نے کنوں بنایا. میرے آقا قریب کے غلام ہو. میرے آقا نے یہ نہیں فرمایا, اے پیارے جابر مینو پتا کوئی نہیں, میں تے دیوار دے پیچھے نہیں جان لا, مینو کی پتا ہوے اللہ نے سارے تو پہلا کنوں بنایا ہے. سننا ذرا جامعہ مسجد بلال اندر نبی دے غلام بیٹھ کے نبی دا ذکر سنن والے نبی دے غلامو بڑی محبت نال سنیا. میرے آقا نے فرمایا, یا جابر ان اللہ تعالی قد خلق قبل الاشیاء نور نبی جی کا من نور ہی. فرمایا, جابر رب کائنات نے ہر شے تو پہلا اپنے نور وچوں, ہر شے تو پہلا اللہ نے اپنے نور وچوں تیرے نبی دے نور نو بنایا ہے.
हर शह तो पहला अपने नूर विचों तेरे नबी दे नूर तो बनाया है फजा आला जालिक नूर फिर कुदरा दे ऐसु शाह अल्लाह तआला वलम यकुन फी जालिक वक्त लौह वला कलम वला जन्नत वला नार वला समा वला अर्द वला मलक वला जिन वला इंस फरमाए प्यारे जाबिर रब्बे कायनात हर शह तो पहला अपने नूर विचों तेरे नबी दे नूर नु बनाया अल्लाह ने उस वेले तेरे नबी दे नूर नु बनाया जदों ना जमीन है ना जमाए ना आसमाए ना जन्नत ना दोजख ना फरश ना कुर्सी ना अरश ना लोह कलम ना फरिश्ते ने ना जिनो इनस उस वेले कोई भी हर तू हर शह तू पहला अल्लाह ने अपने नूर विचों अपने यार दा नूर बनाया है गुलामो मैं गप नहीं सुना रहा किस्सा नहीं सुना रहा कहानी नहीं सुना रहा मेरे आका की हदीस मुबारक सुना रहा वा हदीस भी मैं तेनो ये भी पढ़ के सुना रहा इमाम कस्तलानी रहमतुल्लाह अलैह मवाहिबुल दुनिया विच लिखिया उस तो इलावा इमाम हाकिम रहमतुल्लाह अलैह मुस्तदरक विच लिखिया इमाम इब्ने वसाख इमाम बुखारी दे उस्ताद उस्ताद हजरत इमाम अब्दुल रज़ाक रहमतुल्लाह अलैह अपने मुसन्नफ के अंदर लिखिया उस तो इलावा इस हदीस से मुबारक नो शेख अब्दुल हक मंदी से दिल भी लिखिया मुल्ला अली कारी बात विच लिखिया इमाम गुजानी लिखिया इमाम शेख मुहम्मद बिहार बिकरी ने लिखिया इमाम मुहम्मद महदी अल फासी ने लिखिया शाह वलीउल्लाह मुहद्दिस देहलवी ने लिखिया उस तो इलावा दर्जना सैकड़ा मुहद्दिसीन दे हवाले मेरे सामने लिखे ने इना तमाम ने इस हदीस नु लिखिया है मेरे आका ने फरमाया हर शह तो पहला अल्लाह ने अपने नूर विचों तेरे नबी दे नूर नु बनाया फलम्मा अराद अल्लाह अन यखलुक अल खल्क कसम ذلك النور اربعة اجزاء خلق من الجزء الاول القلم والثاني اللوح ومن الثالث العرش پھر آقا نے فرمایا رب کائنات نے جدو اس نور نو جدو اللہ نے مخلوق نو پیدا کرنا چاہیا اللہ نے میرے نور دے چار حصے فرمائے پہلے حصے وچوں اللہ نے پہلے حصے وچوں कलम नु बनाया दूसरे विचों मुख नु बनाया तीसरे विचों अल्लाह ने अरश नु बनाया सुम्मा कसम जुदारा भी अरबा दा जदाइन खलक मिन अल अव्वल हमलत अल अरश व मिन सानी अल कुर्सीया व मिन सालिस इस्ताफी अल मलाइका फिर रब्बे कायनात ने चौथे हिस्से दे चार हिस्से फरमाए पहले विचों अल्लाह ने कुर्सी नु पैदा फरमाया दूसरे विचों तमाम अरश नु उठान वाले फरिश्तियां नु बनाया तीसरे हिस्से विचों रब ने सारे फरिश्ते बनाए सारे फरिश्ते बनाए जरा चौथा हिस्सा बचिया अल्लाह ने फिर ओदे चार हिस्से फरमाए पहले विचों आसमान बनाए दूसरे विचों जमीन बनाई तीसरे विचों जन्नत दे दोजख नु बनाया जल्दी नाल गल खत्म करा फिर चौथे हिस्से दे अल्लाह ने चार हिस्से फरमाए पहले विचों सूरज बनाया दूसरे विचों चन बनाया तीसरे विचों सारे सितारे बनाए ने
چھوٹے حصے دے اللہ نے پھر چار حصے فرمائے پہلے بچوں اللہ نے عقل نو بنایا دوسرے بچوں علم و حلم نو بنایا تیسرے بچوں عصمت و توفیق نو بنایا پھر چوتھے دے سار حصے فرمائے چوتھے حصے نو 12,000 سال اللہ نے اپنے قرب خاص وچ رکھیا اودے تے خصوصی توجہ فرمائی اس نور نو پسینہ آیا اس نور نو پسینہ آیا اس پسینے دے جنے بھی قطرے زمین تے گرے نے اللہ نے ہر قطرے وچوں نبیاں تے رسولاں نو بنایا ہے پتا چلیا اللہ نے ساری کائنات کو پہلا اپنے نبی دے نور کو اپنے نور کو بنایا پھر اے فرشتے اے نبی اے رسول اے چاند اے سورج اے فرشتے اے تارے اے آسمان اے زمین اے جنت دوزخ لوح قلم کرسی ہر شے نو رب نے مصطفیٰ دے نور کو پیدا فرمایا سب تو پہلا رب نے اپنے نبی دا نور بنایا پھر اس نور تو رب نے ساری کائنات بنائی اس لیے میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا سب نور اسے دے نور اس دا نور حضور اس نو تاج عرشوں ملیا تے موسیٰ نو کوہ دوں آزم چشتی رحمت اللہ علیہ بولے کہ آپ آندے نے وہ نور نبی دا اسے پھیلے دا جدو زمین آسمان بھی نہیں سی نہ سورج نہ چند نہ تارے ادو کون مکان بھی نہیں سی آزم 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 نور مبی آزم آدم حوا پالا او دو نام و نشان بھی نہیں نہیں سی کوئی شے نہیں سی سب تو پہلا رب نے اپنے نور تو آمینہ دے لال دے نور تو پیدا فرمایا آقا کریم علیہ الصلوۃ والسلام غلام شروع وچ عرض کیتا کہ اہل سنت و جماعت دا اے عقیدہ نہیں حضور صرف بشر اے بھی عقیدہ ٹھیک ہے کہ اپنے جیسا بشر سمجھ اور صرف نور سمجھنا اے بھی اہل سنت دے عقیدے دے مطابق نہیں اہل سنت دا عقیدہ اے میرے نبی نوری بشر نور بھی نے اور بشر بھی نے بشر ایسے نے کہ کائنات وچ میرے نبی جیسا بشر کوئی نہیں تے نور ایسے نے کہ کائنات وچ میرے نبی جیسا نور ہور کوئی نہیں اہل سنت دا عقیدہ ہے آندے نے ویکھو جی نبی پاک دے بھی دو ہاتھ ساڈے بھی دو ہاتھ انہاں دیاں وی اکھاں ساڈیاں وی اکھاں انہاں دے بھی پیر ساڈے بھی پیر انہاں دی وی شادی ہوئی ساڈی وی ہوئی انہاں دی وی اولاد ساڈی نور دی اولاد کتھوں نور دی شادی کیویں ہوے نور تے بشر اکٹھے نہیں ہو سکدے میں کہ گل اے اگر بندہ سمجھدار ہوے تو وہ یہ گل نہیں کرے کیونکہ دو چیزاں وہ نہیں آپس اندر کٹیاں ہوندیاں جیڑیاں آپس اندر ایک دوسرے دی ضد ہون ہن نور دی ضد بشر تے ہے کوئی کیڑا بندہ ہے جیڑا عقل رکھدا ہے جیڑا اے آکھے کہ نور دی ضد جیڑی ہے وہ بشر کوئی بندہ بے وقوف بندے نے جڑے آندے نے نور دی ضد بشر
نور دی زد تاریکی ہے، نور دی زد اندھیرا ہے، نور روشنی ہے نا، او دی زد تاریکی ہے، بشر نہیں، لہذا اے گل کرنا ٹھیک نہیں کہ اے دونوں چیزاں نہیں ٹھہر دی، زندگی تے موت کٹھیاں نہیں ہو سکتی، رات تے دن آپس اندر زد نہیں ہو سکتی، رات دن کٹھے نہیں ہو سکتے، اس طرح نور دی جڑی زد ہے وہ تاریکی ہے بشر نہیں، لہذا نور تے بشر کٹھے ہو سکتے نے، میرے نبی نو رب نے بشر بھی بنایا ہے نوریاں وچوں اعلی نوری بھی بنایا ہے، اگر کسی دے ذہن وچ کوئی گل آئے تو میں قرآن تو دلیل دواں گا، قرآن ساڈے سامنے میں قرآن پڑھو، جناب عیسیٰ علیہ السلام آپ دی اما جان سیدہ مریم سلام اللہ علیہا، اول جدوں جناب عیسیٰ دی ولادت دا وقت آیا رب نے جبریل نو ٹوریا، جبریل امین حضرت سیدہ مریم دے کول آئے بشری صورت ایک بشر دی شکل جبریل تے نور وچوں بنے، جبریل والے تے بشر والا معاملہ ہے ہی نہیں، وہ تے بنے ہی نور وچوں، رب نے بنایا ہی نور وچوں، پیدا ہی نور چکی تھا، جدوں ایک نور وچوں بنیا ہویا جبریل نوریاں دا امام بشری شکل وچ آ سکدا ہے، اوتھے نور تے بشر اکٹھے ہو سکدے نے، اگر مصطفیٰ کریم نو رب نور بنائے پھر بشر بھی بنائے تے نور تے بشر اکٹھے ہو سکدے نے، اگر جبریل نور ہو کے بشری شکل وچ آ سکدا ہے میرا نبی بھی نور ہو کے بشری صورت اندر دنیا دے تشریف لے آ سکدا ہے، قرآن ہے میں اپنے کولوں تھوڑا کہہ رہا ہوں، جبریل بشر بن کے آئے بشری صورت چاہے، اگر اوتھے نور تے بشر اکٹھے ہو سکدے ہو تے پھر میرا نبی بھی نوری بھی ہو سکدا ہے، اعلی بشر بھی ہو سکدا ہے، اللہ تعالی مینوں تانوں نبی پاک دی عظمت سمجھن دی توفیق عطا فرمائے، ہم علینا